आपकी दुआ है, मालिक आपको सलामत रखे। मेरे जेन में हर वक्त एक दुआ रहती है, एक शेर आपकी नजर और भाईजान मोहतरम मुकरम मदा खाने आले मोहम्मद शहनशाह कसायद जनाबे किबला काजी वसीम अब्बास साहब, इनको मिंबर दे रहा हूँ। आपके लिए दुआ गो हूँ, रहती है मेरे लब पे हमेशा यही दुआ, या रब अली के चाहने वालों की खैर हो। दो में हाथ बुलंद करके नारा हैदरी। मिल के दरूद पढ़ो मोहम्मद और आले मोहम्मद इजाद थे। खुशनुदी ए जनाब सैयदा सलामुल्लाह अलैहा बुलंतर सलावात। बानी मजलिस, हाजरीन मजलिस, सब दी सेहत और सलामती वास्ते सारे सलवात सुनो। मैं इमाम हुसैन अलैहिस्सलाम दा गदागर, अपने बादशाह दी गदागरी वास्ते हाजरे खिदमत। एडा वड्डा लजपाल, लाजवाल, बा कमाल, बेमिसाल है मेरा हुसैन, जैंदी जुत्ती अच रिज्क मौजूद है। दरबार दी नगरी दा अजीम मजमा, पूरे पाकिस्तान दा मजमा, मेरे मुअज्जज़ीन, मेरे ऑनरेबल जाकरीन, जनाबे मलिक अमीर हुसैन जाफरी साहब और मलिक मोहसिन अब्बास, मेरे भिरा भी हैं, मेरे लाले भी हैं। सर जी ए बाल बन बैमन बैमन, बस हो गया, हम अगले जाके ले, ठीक है, ट्राई मारे। सर मेरी पहली सत्र आज दे दिन दे मुताबकत नाल सजूद इसकी गली में कयाम करते हैं। तो जो है मेरे भाइयों दी, सर जी, सर जी, सजूद इसकी गली में कयाम करते हैं, मेरे इमाम को सजदे सलाम करते हैं। क्या बात है, शला बसते रहो, शलाबाद रहो। मेरे इमाम को सजदे सलाम करते हैं, मेरे इमाम को सजदे जना, मेरा चौथा इमाम दुनिया ते आए ना, तवज्जो है, मेरे मौला दा नाम है ना अली जैनुल आबिदीन, आबिदीन की जीनत, मेरा मौला दुनिया ते आए ना, ते मेरे मौला अमीरुल मोमिनीन पोतरे कुचाया। सर गौर है, पोतरे कुचा के हुण अगलियां दो सत्रां, सजूद इसकी गली में कयाम करते हैं, मेरे इमाम को सजदे सलाम करते हैं। अली ने चूम के चेहरा कहा ये आबिद से, हम अपना नाम तुम्हारे ही नाम करते हैं। बड़ी मेहरबानी। मेरे पंजी मुहर्रम को चुप ला ले, टेक्निकल पॉइंट है, बड़ी टेक्निकल गल है, पाकिस्तान का मजमा है, जब तक चेहरिया ते हल्की हल्की मुस्कान न हो सी ना, फजाइल तो तू नहीं सुने मैं। अगर तुसे सीरियस बैठे हो सो बहुत ज्यादा मुरझाए हुए, बल तो फजाइल नहीं सुन सकते, लिहाजा थोड़ा जिया मासूम दे फरमान दे मुताबिक, मेरे दादे दे कसायद फजाइल दा वक्त आवे, चेहरा हंसते हो नजर आ। सर जी छड़ दियो, कुछ भी नहीं पढ़ता, कसीदा पढ़ता, हशाम बिन अब्दुल मलिक लानत करो, डबल करो, ट्रिपल करो, चलो
یہ آیا حج واسطے، حج کرن غور ہے، حج کرن آیا تے اس لونا آئی حجر اسود دا بوسا، اگو آئی حاجیاں دا رش، اے ایک پاسے بہ رہی آ اس اگے رش مکسی، میں حجر اسود چوم لے سا، اکلہ نہیں بیٹھا اس دے نال ایک سفیر روم، روم دا سفیر آیا آئی او بیریا، ایک عرب دا شاعر آئی فرزدک، او فرزدکی نال بیریا، لوگ آمن پہ جی میں کو بڑا بندہ بیٹھا ہوئے، حجر اسود انہوں کو بھول گیا، پہلے ایندہ سلام کرن، اے بادشاہی وقت ہے وال حجر اسود چومن، پہلے ایندہ سلام کرن وال حجر اسود چومن، ای سارا منظر ہو رہا آئی، اچانک تھوڑی دیر بعد ایک غبار اٹھیا او پھٹیا، ایک سفید لباس والا شہزادہ ظاہر ہویا، اللہ جانے توڑا کیڑے پاس خیال ہے، چاچا جی بندے تاکو نے دے پہن، بندے تاکو نے دے پہن، یہ نہیں چلتا پکھا جی، توجہ ہے، جیڑا جو نہیں چلتا اسا چلا سکتے، ایک بعد الیکٹریشن کرے سی، ذرا غور کرو قصیدہ آیا، تھوڑی دیر گزری ایک غبار پھٹیا، سفید لباس والا شہزادہ ظاہر ہویا، آئے منظر چینج ہو گیا، لوگ حشام کو چھوڑ کے این شہزادے دے قدمے وچ ونج جھک کے، او جڑے پہلے حشام کو کھڑے ہن جھک دے، او شہزادے دے قدمے وچ ونج جھک کے سفیر روم ڈٹا، اس کے منظر ہی بدل گیا ہے، اس کیا منظر ہی بدل گیا ہے، توجہ کر رہا ہے، اس ہاتھ رکھیا، اس کے ہیلو ہیلو حشام اس وقت تو کیا ہے، آدھے وقت دا بادشاہ، سفیر روم آدھے جے تو وقت دا بادشاہ ہے تا ایک ہونے، ذرا تک غور کر رہے چاہ، منحوس شکل بنا کے آدھا ہے عرب دے کسے اچھے خاندان دا فردو سی، آدھے سوری جو میں ویک رہا شاید تو نہیں ویک رہا، اے منحوس شکل بنا کے آدھا ہے، اچھا جے تو پوچھنا ہی چاہنا ہے نا تا اس شاعر تو پوچھ گئے، انہاں کو اے بڑیاں گلاں کریں دن انہاں کو بڑا پتہ ہوندہ ہے، اسے کہا بھئی تو دس فرزدک کے کون ہے، جو فرزدک نسی آئے فرزدک کم دو یا کھڑا ہو یا آسمان دے پاسے دیکھ کے آدھے میرا اللہ میں تا سکدہ ودا ہم، انہیں میں ہی سکدہ ودا ہم کہ میں جھامرے وان کے پنجی محرم کو واجے قصیدہ چاچا جی میں ہی سکدہ ودام، فرزدہ کا کیا میں ہی سکدہ ودام، فرزدہ قصیدہ پڑھے آئے عربی اچ میں پڑھ سا سریکی اچ، فرزدہ پڑھے آئی کتھے کعبے کول کھڑ کے میں موتیاں علی سرکار دے دربار تے کھڑ کے، فرزدہ کھڑا ہویا امیر بھائی، فرزدہ کھڑا ہویا تے جیڑا اس شہزادے دا تعارف کروایا سنواوا، اے ابن حسین چوڑا دزین، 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 یثرب دا شاہ عرضو سبا ہے، ابن حسین چوڑا دزین، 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 یثرب دا شاہ صدقے نادے عرضو سبا ہے، ابن حسین
سر جی جامرے دا عظیم مجمع جامرے دا وڈا مجمع حسین بڑی مہربانی سر جی میرے پاس لکھا ہے یہ گل کر کے فرض تک انج کر کے نہ میرے پاس لکھا ہے منظر کشی انج کر کے اکھی پیر والے پاس رکھ کے امام دے پاس ٹر آئے انج کر کے سر جی بڑی مہربانی بڑی مہربانی ہاتھ بلند کر گئے حیدری آدھے کن میں نے عمر پردہ کا دائے آدھے نبی دی اولاد آگے ہے بڑے ہڈ کمینا سجا دے آگے آدھے نبی دی اولاد آگے ہے بڑے ہڈ کمینا سجا دے آگے ہے میں ون کے منگ سا قدمہ دے جھک سا میں ون کے منگ سا قدمہ دے جھک سا ہل پڑھ دینا اے نبی دی اولاد آگے ہے پر ہٹ کمینا سجا دے آگے ہے میں ون کے منگ سا قدمہ دے جھک سا میں ون کے منگ سا قدمہ دے جھک سا حاجت روا ہے ڈاڈے دے وانگ مشکل خوشا ہے یاد نام تعلی ہے چاچا جی چاچا جی ہیلو بھائی میں کو سیریس تھی کہ نہیں میں کو کبڑی کے نہیں دیکھنا تھوڑا جہ میں کو ہنس کے دیکھ تاکہ میں مصرع پڑھ سکا کبڑی کے اللہ دینا نام تا علی نام تا علی تو سجاد کیوں آکھیا شامد نام تا علی سجاد کیوں آکھیا اللہ دینا ہی میں تو بڑا شعر نہیں پڑھ سکتا فردہ کا دا ہے دنیا دے عابد عابد سدے دے سجدے میں کو سجدہ کریں دے نعرہ حیدری لالا لالے بھائی جی بھائی جی آدھا ہے نسائے اے مصرہ ایڈا بڑا مصرہ ہے میں دیواروں تے لکھ سا
میں دیوار تے لکھ کے میں چوتھے امام دی عزت فردہ کا دے دنیا دے آبے دے آبے سرین دے ہیں سجدے میں کو سجدہ کریں دے ہیں اسلام تے امام اسلام تے امام اسلام تے امام دار الشفا ہے اللہ تے ایندے سانجی رضا تجھے حیدری اسلام امام اسلام امام دار الشفا ہے اللہ تے دے سانجے رضا ہے میں گئے ہو سر جی میرے پاس تاریخ ہے حشام آدھے میں نہیں منیں دا امیر بھائی ایک کمینہ آدھے میں نہیں منیں دا کیڑیاں ہن پڑھیے بس سنو اسلام امام اسلام امام اسلام امام دار الشفا ہے اللہ تیندی سانجی رضا جلدی کر چاچا جی تسا یہ جی نگری ہے اتنے ہر بندہ ذاکر ہے ہر بندہ پڑھیا لکھا ہے یہ آدھے میں نہیں منے دا حشام آدھے میں نہیں منے دا تو غلط آدھے ایک کعبے دا چابی بردار میں ٹینشن گن گیا نا مولا دی تعریف سن کے بندے اور جڑے سڑتے ہوندے جڑے کمینے دشمن ہوندے وہ ٹینشن گن میں انج غصے ہو گیا ٹیمپرامنٹ لوز کر گیا کعبے دا چابی بردار میں صفت مروہ میرا حجر اسود میرا عمر فرزق انہیں پتہ لے کی آتا ہے حشام تیرا ناکس خیالے تو نجس پہ کر اے زہرا دلالے تھوڑی مرضی یار سر جی مرضی آلے ہو تھوڑی اپنی مرضی فرزق کہتا ہے حشام تیرا عرش چھک دے اے او شہنشاہ سنوینا تیرے جائے اینا دے میرے جائے اینا دے تیرے جائے اینا دے میرے جائے اینا دے تیرے جائے اینا دے میرے جائے اینا دے درد گدا ہے ایک عرش چھک دے او چین چاہے نعرہ حیدری جاگ دے او میرا عظیم مجمع چاچا جی امیر بھائی محسن بھائی مقصود بھائی میرے لالے میرے سونے سونے چاچے شالا وسدے رہو سید سجاد دا صدقہ مولا پریشانیاں دور فرماوے جی ہاں لائی آئی سر جی سن دے پاؤ اے آدھے میں نہیں منے دا فرض کا دیا تیرے تو من ویسا سر خوش ہو جاؤ چاچا جی فرض کا دے میں تیرے تو من ویسا آج میں تیرے تو من ویسا اسے دکی میں سنے ذرا بڑی انٹرسٹنگ گال بڑی انٹرسٹنگ فرض کا دی تھکرن کیا یہاں
آدھے میں اتھے حجر اسود چومنا آئی فرض کہ کیوں نہیں بھی چومیا آدھے حاجیاں دا رش آئی پر غور کرے گل تے غور کرے امیر بھائی آدھے حاجیاں دا لالا سیریس نہ تھی حاجیاں دا رش آئی فرض کدے ایتھے تیرے تے انہاں دے درمیان میں فرق دساں تو حاجیاں دا رش ویکھ کے حجر اسود نہیں چوم سکدا فرض کدے اے آئی امام جے کرے چاہے حجر اسود خود ٹر کے آوے بیٹھیو چاچا جی ہاتھ اچھے ہائے دری مخدوم بحر السخا ہے نور محمد نور خدا تاریخ پڑھ گی نئے سر جی پڑھ گی نئے تاریخ میرے قصیدے تو بعد بہار پڑھ گی نئے بھائی جان میں تو پڑھے لکھے بندے ہو میرے قصیدے تو بعد بہار پڑھ گی نئے میں غلط پڑھا میں کو اگلے سال جھامرے پڑھن نہیں وے 41 شیر فرزک امام دی عزت اچ پڑھے ہیلو 41 41 شیر فرزک اتھے ہی کھڑے کھڑے فیل بدی امام دی عزت اچ پڑے اللہ دی قسم کتاب آدی میں نہیں ادا فرزک ریکویسٹ کی تھی ہوں حشام ریکویسٹ کی تھی فرزک جی میں امام دی عزت اچ قصیدہ پڑے آئی میری عزت اچ ہی پڑھ میں کوئی امام دی قسم ہے فرزک قصیدہ نہیں پڑھیا اینے پاس لے کے آدھا ہے تیری شان کیا ہے تیرا کیا قصیدہ ہے تو ہی منافق دشمن اہلِ دا لالے لالے کوئی طبیعت لگی ہے میں ایک قصیدہ پڑھتا ہر بندے میں کوئی فرمائش کی تھی ہے ہر بندے جھامرے دے جتا جتا میں آیا جیویں جیویں لنگدا آیا میں کوئی بندے آدھے رہنا ایستا ایستا تبدیلی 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 میرے کان نے چاہتے رہن تبدیلی ہن کل دی مجلس شروع ہے فخر شاہ جی جڑی میں تبدیلی میں شروع کیتی آئی نا ہن ذاکرہ ونا چھڈی ذاکر ان پچھو پہ گئے تبدیلی دے موسم بھائی شے پڑھدے ہی نہیں ایویں لفظ اگو پچھو کر کے تے دھڑلی آن لیا ماری آن نہیں پتہ لگدا آکھنا کے کرنا کے آئی اصل مقصد کے آئی بس سنی جو ہی نا میرے کولو پچھو پہ گیا اصل گل لے آئی خان صاحب نے آکھیا ہائی ہاں میں نسے نا او میں نسے نا خان صاحب آکھیا ہائی کہ روک سکو تو روک لو تبدیلی آئی ہے امیر بھائی میں آکھیا آئی کہ جڑیاں تبدیلیاں نے تواڈیاں اپنی ہیں اساں ہیں شیعان حیدر کرار سر گل غور نال سنے اساں ہیں شیعان علی ساڈیاں سوچا مقصود بھائیاں ساڈے خیالات بھائی ساڈیاں تبدیلیاں ہی بھائیاں اے تواڈیاں تبدیلیاں نال ساڈیاں تبدیلیاں نہیں رلدیاں کیونکہ اسی عام لوگ نہیں میں ہن وی ایکس پرائم منسٹر آف پاکستان وی آر اسپیشل
میں ہن بھی اکثر پرائم منسٹر آف پاکستان شیعہ اسپیشل شیعہ نٹ کامن ہم عام لوگ نہیں ہیں ساڈے پیر اسپیشل ہیں بولو یار ساڈے ہیو جے پیر ہیں جنہاں دی موتیاں والی سرکار جنہاں دا نوکر سر جی ایسے بڑے لوگ انہاں دے تبدیلیاں نہیں آدر جو ساری تبدیلی کیا ہے اے تبدیلی مشکل ہے تو کیسے لائے گا تبدیلی آئے گی جب مادی آئے گا تبدیلی مشکل ہے تو کیسے لائے گا تبدیلی آئے گی جب مادی آئے گا تبدیلی مشکل ہے تو کیسے لائے گا تبدیلی آئے گی پرچم غازی کا گھر گھر لہرائے گا تبدیلی آئے گی جب مادی آئے گا یہ پرچم غازی کا گھر گھر لہرائے گا تبدیلی آئے گی جب مادی آئے گا یہ پر شاہ جی آئے دری ریموٹ کنٹرول امیر بھائی دے دن امیر بھائی ملک امیر دے دن وہ آدھے نہیں دے ہاتھ تھے چھے تا کوئی نہیں اے ریموٹ ہے دیکھ دیکھو تبدیلی مشکل ہے تو کیسے لائے گا ریموٹ کنٹرول میرے پاس ریکا ہے میں پوری قوم شیعہ دی طرفوں خان صاحب کو بھی آتا دل سے یہ اظہار کرے من سے بھی اقرار کرے پھر تبدیلی آئے گی تو 14 سے پیار کرے نہیں بولے تسا نہیں شامل ہوئے میرے نال لالا جی تسا شامل ملک امیر بھائی محسن بھائی قسم قرآن دی 29 جولائی میں شروع کیتا ہی انگلستان اچ قصیدہ نارتھ ہیمپٹن اچ اور اس تو بعد اج تک میں جتھے اے 70 اگلی پڑھی ہے نا یہ اصل تبدیلی ہے میرے پاس طریقہ ہے میں بھی پڑھتا دل سے یہ اظہار کرے من سے بھی اقرار کرے پھر تبدیلی آئے گی تو 14 سے پیار کرے مجلس بھی آزاد ہو اور مولا کی یاد ہو تیرے پاکستان میں ہے ماتم زندہ باد ہو علی لال کلندر کہہ رہا ہوں کل انسان کل دنیا دے ٹر کے غافل دیوانے جلے بہوؤں کی منظر بھائیوں قبر دی ہے جتھے کئی شے نہیں پلے ایک نظر امید ہے در ہے در تے مولا علی چا ترس کرے ہو ویسیا بلے بلے نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت نعرہ ولایت نعرہ حیدری بڑی مہربانی دل سے یہ اظہار کرے من سے بھی اقرار کرے پھر تبدیلی آئے گی تو چودہ سے میرے پاس طریقہ ہے مصرا چھوڑ دیتا انہیں دی وجہ تو جا شیر پیا پڑھتا دعا پیا منگنا جشن کی وہ رات ہو خوشیوں کی بارات ہو آئے میرا باروہ غازی مولا ساتھ ہو یہ تو دل ہے تو میرے نال رلو تو صحیح مولا تو ظہور ہوئے اندی آخری سطر اصل تبدیلی ہے میرے نال روئے جشن کی وہ رات ہو خوشیوں کی بارات ہو آئے میرا باروہ غازی مولا ساتھ ہو قائم کا انصاف ہو قائم کی تلوار ہو اور بی بی کے سامنے دشمنوں پہ وار ہو قاتل بی بی کا پکڑا جائے گا تبدیلی آئے گی جب مادی آئے گا قاتل بی بی کا حیدر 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 مادی آئے گا حیدر قاتل بی بی کا حیدر پکڑا جائے گا ہاں تجھے حیدری میرے پیر
دا دروازہ میرے پیر دا دروازہ میرے پہر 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 دا دروازہ جنہ نے کھڑکایا ہے جنہ نے کھڑکایا ہے وہ چار رتبہ پایا ہے میرے پہر میرے پہر دا دروازہ جنہ نے کھڑکایا ہے جنہ نے کھڑکایا ہے چار رتبہ پایا ہے میرے پہر دا دروازہ میرے پہر دا دروازہ لال شہباز کلندر آیا تو تھک گئے ہو میں ختم بھی کرے نا لال شہباز کلندر آیا لال شہباز کلندر آیا تیمن سندھڑی آن وسایا تیمن سندھڑی آن وسایا جڈا ساگ سنوایا ہے سائیاں رنگ جلایا ہے میرا پہر دا دروازہ میرے پہر دا دروازہ ول ایک شمس علیدہ آیا چاچا تھکی گئے نے بل ہک جتو میں آیا بل ہک شمس علی دایا بل ہک شمس علی دایا وچ ملتان دے ڈیرا لایا وچ ملتان دے ڈیرا لایا بوٹی بنن کیتے سید رب دا شمس بلایا ہے ہمارا پیر دا دروازہ میرے پہ میرے پاس طریقہ ہے اتنی جلدی پیا کرے نا پیر امام بری بھی آیا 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 جائے اسلام آباد وسایا جائے اسلام آباد وسایا سید جنگل دے وچ آ کے گھر گھر علم لوایا ہے او میرا پیر دا دروازہ میرے پیر دا مک گئے چشان تے مجلسا جنا میں اگلا پیر پڑھیا ہے میں پیا پڑھتا موتیاں والا جام رے آیا موتیاں والا جام رے آیا موتیاں والا جام رے آیا موتیاں والا علی لال کلندر والا جام رے آیا موتیاں والا جام رے آیا جام رے آیا سید آن پہاڑ وسایا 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 سید جنگل دیوتے آ کے گھر گھر علم لوایا ہے میرے پہر دا دروازہ میرے پہر دا دروازہ میرے پہر دا دروازہ میرے پہر دا ٹر گئے ہو جاندے دل وچ علی دے ملا کوئی نہیں او حلال صدا میں حقدار نہیں جاندے دل وچ علی دے ملا کوئی نہیں او حلال صدا والا حرامی جو ہو گلا کوئی نہیں
تیسرا پڑھدا پانچ سال تھی گئے ہر مجلس وچ علی دی ولایت پڑھدا تہاڈی اپنی مرضی ہے جی میں مرضی سنا چاچا جی اے مصرا ضرور پڑھسا تو نماز تیرا دے کیڑی فوج ایک دا ایک بند اج بڑا وڈا ڈی ہے او جدا مے جرنا الا اکھے قدماں تے ہاتھ لا کے غازی دا حیران ہم کیویں چپ بیٹھے اکبر جے پتا رے دا ماتم کیویں چپ بیٹھے اکبر جے پتا مرا میں کما کیا ہائی اویلے تیرا اوزے تے ہاتھ رکھوا کے کیڑی گل لٹے کوئی نہ چادر تیڑیاں بینی دی تیڑی زندگی دے ویچے میں کوئی نہیں لمبا پڑھنا بس دو منٹ میرے پاس لکھا حسین دی تھوڑی جی فوج دا سلار معصوما دا ماشکی عباسی نو اجازت منگی ایک مصرا پڑھ سا ممبر چھوڑ دے سا اتھائی مکان تھی سی انشاءاللہ میں دربار تے کھڑا لجپال دربار تے کھڑا میں زیادہ وڈا مصائب نہیں پڑھنا اینو غازی اجازت منگی اے اونج پڑھدا جی میں بھٹی صاحب پڑھ دیا اینو تریے بھینی دروازے تے آ گئی اے اینو غازی اجازت ودا منگ دے اونوں بھینی حکل مار کے رو کے آ دیا مان بھینی دا ہے کے وا رکھے میں تیا رسا کو دسا سادا دنیا تے تے دے اے سوا کوئی